واہ میرا بھائی قدم خدا دی مولا تعالی جڑی جنت بنائی اعلی جنت ایمان والے واسطے ہے متقی پرہیزگار انہاں دے واسطے اللہ تعالی جڑی جنت بنائی ہے جنت بڑی اعلی ہے جنت دے جڑے محل مکان ہون گے اے دے دنیا دا کوئی محل نہیں مقابلہ کر سکدا لاکھ روئے زمین دے محل مکان آ جاون بھاوے جناب ہون انگریزاں دے بھاوے مسلماناں دے جنت دے محل نال مقابلہ نہیں ہو سکدا ہے کیویں دے اتھے محل بنا لے سونے دا بنا لے جناب بھاوے تے چینی دی پلیٹاں لا لے جو لا لے اللہ تعالی جڑا محل بنائے اللہ دے نبی دی حدیث ہے جنت دا محل جڑا جنتی نو اللہ تعالی فرما دو ہوے اودی جناب بنائی کیویں دی ہوے گی بناوٹ کیویں دی ہوگی اللہ تعالی جڑا گارا بنا رہے گارا لان واسطے کیتا لان واسطے اللہ تعالی جڑا گارا بنائے گا او مشک تے زعفران جڑے جناب آپ بجری پانے بجری لا دے جلندر کر اللہ تعالی جڑا بجری پاوے گا سرخ یاقوت سبز مرجان اے موتی اللہ تعالی وچ جڑے گا اللہ دا قرآن انہاں نے ذکر فرمایا ہے سرخ یاقوت سبز مرجان اے جناب بجری دی تھاں تے موتی رکھے ہونے نے ہن ایک سونے دی پھر ان تے چاندی دی پھر سونا پھر چاندی انجی اللہ عمارت کھڑی کرے گا چھت ان ہوے گی جو سورج دی کرناں پہ جناب تکیے لگے ہونے نے ریشم دے جناب دل بچھاونے تے تکیے میرے شبد جن کیویں تے ہون گے ٹھاٹ باٹھ نال موج نال نہ انہاں نوں غم نہ پریشانی نہ اونتے بخار نہ نہ سر پیڑ نہ انہاں دے کپڑے خراب ہون گے نہ جناب دھوون دی حاجت پڑے گی پھر جناب جو بھی دل دے درات ہے اللہ تعالی انہاں دے ارادے تے انہاں نوں عطا کر دے گا تے کیونکہ وہ جزا دا گھر ہے اوتھے عمل نہیں کرنا پینا عمل نہیں کرنا پینا اوتھے صرف نہیں جانا ہے نہیں جانا ہے منگنا بھی نہیں پینا کہ یا اللہ مینوں فلاں شے دے فلاں شے دے دل کے اندر ارادہ بنے گا اللہ تعالی ارادے تے عطا کر دے گا ایسا جہان والا ہے اللہ دے نبی فرمایا جنتی میں کیا ہوگا جنت کے اندر ارادہ بنے گا یار میں جو سیب کھاواں دل کے اندر ارادہ ہوئے گا جنتی سیب یہ میں سامنے آ جاتی یا ارادہ بنے سیب سامنے دسو یار دنیا رل سکتی ہے آخرت نال اتنے سیب لینا ہوگا تو سفر کرنا پہنتا پیسہ خرچ کرنا پہنتا خود جانا کسی نے بھیجنا ہے اتنے جنت وچ بیٹھے ریشم دے بھی سامنے تکیے بھی ریشم قرآن فرمایا نبی فرمایا ارادہ بنے سیب پھٹ جڑے جنتی درخت ہون گے اتنے سیب نو آمنے لگتا آم دے درخت نو سیب نے لگتا جنتی جنت دے جڑے درخت ہون گے نا ہر ایک درخت نو جننے بھی ہون گے ہر پھل لگا چلو ہر پھل ہکے درخت نال جتنے بھی ہو سن کائنات دے سارے پھل تے وہ اتنے صرف اللہ دے نبی مثال دیتی ہے نا تشریف سیب وہ سیب جنت کا ہونا ہاں جی وہ ذائقہ بھی اپنا ہوندا رنگ بھی اپنا ہوندی خوشبو بھی اپنی ہوندی مٹھاس بھی اپنی توجہ ہے سبحان اللہ دو تین گل آخری 5-7 منٹ سبحان اللہ بہرحال بیٹھو دل کرے گا جنتی دا ہن ایمان نال دس کیڈی سونی زندگی ہو جنت والی زندگی ایک تو موت دا ڈر کوئی نہیں تے کھلن حال ہوئے مر گئی تے شوگر آ گئی ہن پتہ نہیں چوکے دے رہ گئے جرکان لگ گیا پتہ نہیں چوکے دے رہ گئے کینسر لگ گیا حال مر چوکے والے جڑا شجاع نو شوگر دا کہن کو ڈاکٹر دس چا تینوں شوگر ہے ادھا اونج مر جاندا ہے اتھے ڈر کوئی نہیں موت ہی کوئی نہیں یار بیماری کوئی حسن اضافہ جتنا بندہ جس عمر جتنے فوت ہوا اتنے جناب جوان ہو سی 30-32 سال چاہے بچہ فوت ہو چاہے بڑھڑا فوت ہوا اتنے جوان ہو سی ہمیشہ جوان رہا جوانی زائل نہیں ہونی ختم نہیں ہونی حسن ایڈا ہونا ہے سبحان اللہ اس جہان کا طلبگار بن بھائی یہ تو کھ ہی نہیں جنتی دے دل وچ ارادہ بن سی میرا ویکھ جہان تے ویکھ یارو اندے واسطے تا مردے مردے کو نہیں بس دنیا واسطے موئے کھڑے جی گرمی نہیں برداشت ہوتی ہوں حال پی جاتی بجلی وگ جائے جنتی کا ارادہ دل ارادہ بن سی یار میں فلانا پرندہ کھمدا ہوں بڑا وہ گوشت لذیذ ہے اج میرا دل کرتا میں وہ پرندے کا گوشت کھاواں اللہ دے نبی فرمایا وہ پرندے کا گوشت نہ بن بن کے تیار ہو کے پک کے بھن کے
تے جنت دے برتناں دے اندر برتن بھی سونے چاندی دے وہ سامنے آ جاسی ایں بنا تیار ہویا ہویا یہ جنتی کھوسی راج جاسی سیر ہو جاسی وہ پرندہ موڑ اٹھ جاسی جنتی دا ارادہ بنا یار ایک صحابی بیٹھا یا رسول اللہ جب اللہ دے نبی جنت دا ذکر کیتا نا تے نعمتاں دسیاں ایک صحابی بیٹھا یا رسول اللہ جنت وچ کھیتی باڑی ہو سی وہ کوئی جٹ آئی ساگو کو بھائی بیتی بھی ہو سی جنت وچ یا رسول اللہ اللہ دے نبی آ سانو دس پاک رسول فرمایا ہو سی پر ایویں نہیں اتنے سٹو بی سٹو پانی لاؤ رات دن 2 مہینے 3 4 فصل چکو اللہ دے نبی فرمایا نا جنتی جنت دے اندر بی سٹے گا دیکھتے ہیں اتائی کھلوتے ہیں وہ فصل ہو پیسی وڈی ہو جاسی پھل لگ جاسی کٹ جاسی تے وہ غلے دے اس جنس دے جیڑی جنس اس بیجی پہاڑ جیڑے جناب وہ لگ جاسے دل اللہ تعالیٰ خوش جو کرنا ہے نا جنتی نو راضی ہو جاسے بھائی جمعہ دا جمعہ اللہ تعالیٰ دیدار کراسیا ساری نعمتاں نال وڈی نعمت جنت اللہ دا دیدار اللہ دے بندے علماء ہوندے صوفیاء ہوندے عالم قاری حافظ وہ تینوں دین دسدے انہاں دا مقصد ہوندا ہے دنیا نو چھڈ دین اللہ چھڈن دے مطلب نہیں ہوندا بھئی تو ایک نوکر وچ بیٹھ جا تے سارا کچھ چھڈ دے مطلب یہ ہوندا ہے کہ دنیا کر ہاتھ کارل تے دل یار محنت کر مزدوری کر رقبہ بیج جانوراں دی کر منڈی دی کر جو کم ہے کر ایک تے کر صحیح دھوکھا نہ کر ملاوٹ نہ کر ٹھگی نہ کر حلال رزق کماون والا اللہ دے نبی فرمایا او رب دا محبوب ہے لیکن او کما بھی حلال پھر اللہ دے راہ تے بھی خرچ کر اولاد تے بھی خرچ کر ہمسایہ تے بھی خرچ کر یتیم تے بھی خرچ کر اللہ دے نبی فرمایا جڑا یتیم دی کفالت کردا نا یتیم دے کھاون پیون دا او دے کپڑاں دا بندوبست رکھدا اون دے خیال رکھدا اللہ دے نبی فرمایا میں حدیث پڑھی اللہ دے نبی فرمایا جنت وچ او بندہ جڑا یتیم دی پرورش کردا ہے میں محمد تے او انج ہو سو جنت یہ مطلب یہ دنیا کما پر حلال طریقے نال پھر انہوں دے حق چلا حقوق پورے کر پھر اللہ تعالیٰ دی بارگاہ جنت لائے اللہ تعالیٰ اسانو جزائے خیر دے اسانو اعمال صالحہ دی توفیق بخشے قرآن پاک نماز تے سچ بولن دی تے اچھائی دی اللہ تعالیٰ توفیق بخشے آمین وما علیہ الصلوۃ